में जैसा हारमोनियम भी इसके नाजरीन देख रहे हो सन और सैफुल मुल्क के कुछ बंद अगर शुरुआत बिच तुसी नाजरीन वास्ते पेश कर छोड़ो तो प्लीज الحمد ثنا الہی او جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا تے کسے میدان نہ ہر دا ہوئے اس دا نام چتارن والا کسے میدان نہ ہر دا رحمت دا دریا الہی ہر دم وگدائی تیرا جے ایک قطرہ بخشے مینوں اتے کم بن جاوے میرا ہو جے ایک قطرہ بخشے مینوں اتے کم بن جاوے میرا خش خش جنا قدر نہ میرا تے صاحب نو وڈیاں میں گلیاں دا روڑا کوڑا اتے محل چڑھایا سایاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سایاں صحبت ایویں برے بندے دی صحبت ایویں تے جیوں دکان لوہارا کپڑے پاویں چھنڈ چھنڈ رکھیے تے پیندیاں چھن کہاں ہزارا کپڑے پاویں چھنڈ چھنڈ رکھیے او پیندیاں چھن کہاں ہزارا میرا مرشد اچا ہو میں نیواں تے میرا مرشد اچا تے میں اچیاں دے سنگ لائی میں صدقے اونا اچیاں تھی جنا نیویاں نال نبھائی ہو میں صدقے اونا اچیاں تھی جنا نیویاں نال نبھائی سنگ دے ساتھی سنگ دے ساتھی لدی جان دے
असां भी साथ लदाना सोने तोड़े मिलन हजार ते नाही यार वटाना सोने तोड़े मिलन हजार ते नाही यार वटाना हो नाही यार वटाना हे नाही यार वटाना। वाह क्या बात है हज़रत मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह अलैह औरंदा कलाम सा। बहुत बहुत शुक्रिया अनायतुल्लाह खान साहब।